جھگڑا کیوں ہے؟ میں قرآن پاک چاہی بیٹھا لا الہ الا اللہ محمد الرسول اللہ میں کلمہ طیبہ پڑھ چھوڑے سادے دادا استاد حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ نے فرمائے دیا اللہ دے سچے ولی دی جتی سارے سر دا تاج اللہ دے سچے ولی دے قدماں دی مٹی ساری اکھیاں دا سرما ہے اولیاء کرام دی شان پر حق اولیاء کرام دا مقام پر حق اولیاء کرام دا رتبہ پر حق اولیاء کرام دے درجات پر حق اولیاء کرام دی ولایت پر حق لیکن اوکھے ویلے پکاراں دے لے کونا صرف اللہ کریم دا حق ویواں پارا سورت دنا سورت النمل اے میرے سامنے اللہ دا قرآن پہلے صفحے دی زیارت کراون لگا اے میری انگلی ہے اَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ اے آیت نمبر 68 فرمایا جڑے بندہ بے بس ہو ونجے لاچار دے مجبور تھی ونجے سارے دنیا دے دروازے بندے دے بند تھی ونجنا سارے ہیلے وسیلے جواب دے ونجنا کس ویلے کمزور تے بے بس بندہ عاجز تے مسکین بندہ درد دل نال اللہ کریم عوام مارے یجیبو اللہ دی رحمت جی کر کے جواب دے دیئے پر قرآن پاک دو پوچھی منیا قرآن ایک تمہیں لڑ سے آجا دنیا دے دفترج بندے نے جامنا ہوئے ٹیم مقرر ہوں دے 8 تو لے کے 2 بجے تک ملاقات ہو سی اس دبان دفتر بند اللہ میں تیرے دروازے تے آونا ہوئے کیرے ٹیم آواں رات دیئے شام دوپہرے سحریے رب العالمین فرمائے زادہ جس ویلے مجبور دے بے بس بندے نے میں اللہ دے در تے آ کے میرے گل مگڑا ہوئے میں اللہ نو حقل مارنی ہوئے میں اللہ دی پکار کرنی ہوئے زادہ مرضی میں اللہ دی نہیں مرضی تو دی کیوں میں اللہ نے اپنے دربار نو تالا کدی نہیں لایا دنیا دے سب جھوٹے دفتر تے کر دین تعطیلاں فلانی چھٹی فلانی دنیا دے سب جھوٹے دفتر تے کر دین تعطیلاں دربار الہی ہر دم کھلا جتے حاجت نہیں وکیلاں دشمن پوچھتا بھی ہے کہ بچاونا ہے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم 3 بار فرمایا اللہ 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 24 سپارہ سورت دنا سورت حامیم المومن فرمایا وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ آیت نمبر 60 سورت حامیم المومن 24 پارا تو آدھے رب نے پالنہار نے داتا نے اعلان کر چھوڑے تو آدھی خالی جھونیاں بھرن والے اللہ دا اعلان ہے میں اللہ کریم تو منگنا تو آدھا کم ہے استجب لکم سن کے قبول کرنا میں رب العالمین دا کم ہے ختم نبوت کوئی جو پانی کڑھنا ہوئے رسی تے بوکا لاؤنا پوندے چھتے چڑھنا ہوئے سیڑھی لاؤنی پوندیے عدالت دی پیش ہونا ہوئے وکیل کرنے پوندن فیصہ دیوینیاں دفتر پیش سیمنا ہوئے چپڑا سی دی منتا کرنیاں پوندیاں کہ میرے سامنے 14واں پارا سورت دنا سورت النحل فرمایا فلا تضربوا للہ
الامثال. اے میرے سامنے آیت نمبر 74 آخری 70 صفحے دی سورۃ النحل 14واں پارا. فرمایا اے دنیا والی مثالاں اللہ واسطے بیان نہ کیتیاں کرو کیونکہ ان اللہ یعلم وانتم لا تعلمون. اللہ کا سب کچھ جان دے تساں اللہ دے مقابلے کچھ بھی نہیں جان دے. خوہ وچوں پانی کڈنا ہے تاں رسی تے بوکے دی لوڑ ہے. پانی تلے ہوندا ہے دور ہوندا ہے جھکا ہوندا ہے. چھت تے چڑھنا ہے تاں سیڑھی لیندے ہیں جو چھت اونچی ہوندی ہے. اللہ نے قرآن پاک وچ فرمایا ہے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. اے میرے سامنے 26 سپارہ تے سورت کا نام ہے سورت قاف. اے میں آیت نمبر 16 تے مری رکھی ہوئی ہے. فرمایا میں اللہ ہر بندے دی شہرت تو بھی زیادہ نیڑے ہاں. تے جیڑا اللہ بندے دی شہرت تو زیادہ نیڑے ہوئے اتھاں رسی تے بوکے والی چھت تے سیڑھیاں والی مثالاں دیون دی لوڑ نہیں. تاں وکیل کرے دے فیساں دے دے جج نوں کیا پتا بندے نے قصور کیتا بھی ہے کہ نہیں, بندہ مجرم ہے کہ نہیں. تاں وکیل نوں آدھے تو فیس کنتے میری طرفوں پیش ہو. دفتر والے صاحب نوں کیا پتا کون دفتر دے بوئے تے آیا ہے کہ علاقے چ آیا ہے. تاں تے چپڑاسی نوں آدھے تو منج میرا تعارف کرا. اللہ فرمیندے نعلم ما توسوس به نفسه. زیارت کرو دوست, میں اللہ دا ہر بندے دے دل دے ہر ارادے نو بھی جاننا. تے جڑا اللہ دل دی نیت جاندا ہوئے اتھاں چپڑاسی والی وکیلاں والی مثالاں پیش کرن دی لوڑ نہیں. مطلب لا الہ الا اللہ دا ایکو واحد لا شریک ہے. نال زبان اقرار کی توئی پر دل دی نہیں تصدیق ہے. دور والانوں روز پکارے دور والانوں روز پکارے توئی چھوڑ جڑا نزدیک ہے. سب گناہ مٹ ویسن خاکی نہیں مٹنی شرک دلی کے.